تو
ورتي اللي ده انا موت اللي بين احمد البن مصطفى خانه اوه هوندا ظالمو تاڑی مار چھوڑو بندا تہاڈے سامنے آ گیا ناچیز غلام مصطفی کنڈ اپنی طرفوں اور اپنی پوری ٹولی دی طرفوں تمام دوستوں کی خدمت وچ سلام عرض کریندا ہے اج دی خوبصورت محفل دے وچ میں بے حد مشکور ہاں جناب ڈپٹی کمشنر خالد پرویز صاحب دا جنہاں دی محبت تاں نہیں ہے اللہ پاک سلامت رکھے سب تو پہلے دو بول کافی ہوں تو بات ورا سلام Thank you.